السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے، میں تہاڈا میزبان محمد ندیم خرل۔ سب تو پہلے اپنے چینل نو کر لو سبسکرائب تے نال ہی لگے ہوئے بیل آئیکن دا بٹن دبا لو کہ میری ہر آن والی نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو، میرے دوستوں دے بڑے کمنٹ آندے نے، تری میں خیر ہوئے، میرے دوستوں دے بڑے کمنٹ آندے نے، میرے دوستوں دے بڑیاں گلاں ہوندیاں نے کہ ندیم بھائی، گاواں دی ویڈیو ویکھن واسطے سانوں کسے ہور چینل تے جانا پئے گا۔ بے حد شکر گزار ہاں میں اپنے بڑے پیارے دوست سبسکرائبر عبد الرحمان دا، جڑے میری ویڈیو تے انے اچھے کامنٹ، اور سارے انہاں دوستاں دا جڑے انے پیار محبت دے نال میری ویڈیو تے اچھے کامنٹ اور اچھیاں گلاں کردے نے۔ انہاں دوستاں دا وی بے حد شکر گزار ہاں جڑے دوسرے کامنٹ کردے نے، او وی دوست نے، برا نے، کم از کم ندیم خرل نوں بیک اپ دیندے نے، ضرور دیندے نے کہ کچھ سیکھن نوں ضرور ملدا۔ تے او گاواں دی جڑی گلاں نے میں کمنٹ ویکھے تے مینوں یار، میں کیوں جاون دیاں کسی ہور چینل تے، اسی مر گئے، اج اسی زندہ ہے گئے ہیں۔ اپنا دیس پنجاب ٹی وی نہ ہی الحمدللہ ایک معیار دا، اور انشاءاللہ معیاری چیزاں تہاڈے واسطے اپنا دیس پنجاب ٹی وی تے۔ اج دو گاواں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں میں تے میرا کیمرامین، تے انشاءاللہ تہانوں پسند وی آن گیاں کہ پہلن ویڑا تے دوجے نا مطلب نہیں، اوہی پتہ دوجے نا کہ پہلنا، مالک نوں پچھاں گے جو وی ہے۔ تے جناب، سب تو پہلے اے بلا تاخیر اے چیز ہے جی، پہلن ویڑا بہت خوبصورت ہے، اے بالکل کونی فریزن کراس دے وچ اے گاں ہے۔ اے میرا کیمرامین تو تسلی دے نال دکھا رہا ہے، پیچھے دے بچی ہے، دو چار دن دی سوئی ہوئی ہے، اور اے جناب دردی پئی کہ میرے بچے نو کوئی کچھ نہ کر لون، لیکن اسی بچے نو کی کہنا ہے، کرما والی ہے، اسی تینو کچھ وی نہیں کہنا، نہ تینو کچھ کہنا تے نہ تیرے بچے نو کچھ کہنا۔ اے سارا کچھ میرا کیمرامین تو تسلی دے نال بہترین طریقے نال دکھا رہا ہے، اور اے تینو پسند وی آئے گی۔ ویڈ بس اے آندی ہے کہ میرا بچے نو کوئی کچھ نہ آکھو، کیونکہ پہلنا ویڑا نو اے تھوڑا جا مسئلہ ہوندا ہے، یہ پہلن ویڑ ہے، اور یہ سارا کچھ میرے کیمرے دی نظر ہے، کوئی مسئلہ نہیں کسی قسم دا، ڈردی ہے بس، یہ سارا کچھ میرے کیمرے میں نے وکھاتا ہے، اور تہنوں یہ پسند بھی آئے گی کہ میرے بچے نو پتہ نہیں ہے جڑا ہے نا کرو نے خراب کر دیا۔ اے پیچھے بچی ہے جی، اے فریزن کراس دے وچ بہترین اور خوبصورت بچی، بڑی خوبصورت ہے، اے تسی ویندے پیو، میرا کیمرے میں تہنوں تسلی نہ وکھا رہا ہے۔ اے ویڑ میں تہنوں وکھا دیتی ہے، یہ جناب ویڑ پہلا صبح سوئی ہے، تھن پورا مکھا تے، اور بڑا خوبصورت ہے، اے میری کیمرے دی نظر، میرا کیمرہ مین تہانوں تسلی دے نال ایک ایک چیز وکھا رہا، تہانوں پسند وی آئے گی۔ چھڑ دیو بھائی، چھڑ دیو، بس اینوں چھڑ دیو، شکرن دیو، تیرے بچے نوں کچھ نہیں کہندے۔ تے اے جناب ادھر آؤ بھائی، ایتھے ایتھے آؤ، اینوں چھڑ دیو، بعد چ وکھا رہے نے، ٹور لاں گے تے کرمے نوں بڑی سہی لگی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی خلیل، کی حال ہے؟ اللہ دے طبیعت صحت شکر، ٹھیک ہے، سب خیر ہے میرا، اللہ دا بڑا احسان۔ بھائی خلیلہ گاں وکھاتی؟ ہاں جی۔ اب بھائی ڈردی پئی نوں کی کیتا جی؟ ٹھیک ہے بھائی، نہیں رہی اندر تے باہر نکلی، بندے کا کہنا ہاں کیمرے کا ڈر دی، بندے نے کیمرے میں ڈر دی۔ فیل بھائی اون کنے دن دی سوئی ہے تیری؟ یہ گاں ہے مگر دے بچی ہے، کل سوئی سرگی والے۔ اچھا تے تیرے میں بڑا نے کڈیا 9 کلو 9 کلو بڑا؟ ہاں جی، تے شامی تو کڈا 4 کلو، صبح 5 کلو، صبح 5 ہن کنا دودھ ہے؟ دو ٹائم 10 11 لیٹر دو ٹائم لگا، 9 10 تو 11 دن، 10 تو 11 لیٹر دو دو ٹائم دا جی ہن ہے گا۔ ہاں جی، دودھ ودے گی؟ ودے دی انشاءاللہ، اجے ودے گی، کچھ خیال محبت کران گے تاں۔ ہاں جی۔ اچھا بھائی خلیل، یہ دسنا ہے کہ اے دا نسل کیڑی ہے؟ یہ کی بلاتی فریجن فریزن ہے؟ ہاں جی۔ تے اے دا محبت پیار لا مول کی؟ پکی گل ہے، پکی دی گل ہے، نہیں چاہت بھی ہوے تھوڑی 90 190000 محبت پیار ہو جی، تھوڑا گنا، تھوڑا گنا ہو جے گا، زیادہ نہیں ہونا، نہیں زیادہ نہیں، 190000 روپیا مول کیتا جناب محبت پیار چ کراواں گے۔ اس دے نال نال جناب 9 تو 11 کلو دودھ دا جڑا ہونا، 10 تو 11 کلو کہ جڑا ہونا اسی چوا کے تانوں دینا ہے، باقی تہاڈے نصیب دا دودھ ہے، اگا 15 کلو کرے، 20 کلو کرے، 18 کرے، تسی اپ نسل ویکھ لیے، تانوں بڑا پتہ ہے کہ دودھ دینے کنا کرنا ہے کنا نہیں کرنا۔ اس بعد جناب ایک ہے چورسانی کراس دے وچ گاں، میرا کیمرامین تانوں تسلی نال دکھا رہا ہے، بڑی خوبصورت گاں ہے اے جناب، دوسرا سو ہے گاں نو، بڑی خوبصورت ہے، اے نسل دا تسی ویکھ لو، بالکل اصیل سو اور چنگی، میرا کیمرامین تانوں تسلی نال ایک ایک چیز دکھا رہا ہے، اور بڑی اصیل ہے، چنگی اصیل سو ہے، اے سارا کچھ میرا کیمرامین تانوں دکھا رہا ہے، تھن چڈے دی اصیل سو آ، چنگی آ، چورستان کراس دے وچ گاں ہے، میرا کیمرامین تانوں تسلی نال دکھا رہا ہے، اور جناب ایک ایک چیز ہے، فائنلی دودھ بھی تانوں وکھاواں گے، پچھاں گے، اور مالک نوں کہاں گے کہ دسے پکیاں تے سچیاں گلاں، اس چورستانی گاں دے کول دودھ کنا ہے، پچھے دیا بچہ ہے، اے میرا کیمرامین دکھا رہا تانوں، اے دے پیچھے بچہ ہے جی، اے 8-10 دن دی سوئی لگدی مینوں، باقی بھائی جان نوں پوچھ لینے اے کنا دودھ دے اور کی حساب کتاب ہے۔ آ گاں ہے جی چولستان دے وچ کراس، اور انشاءاللہ بڑی خوبصورت اور چنگی سو تے اصیل اور بڑی نایاب، خیال رکھو گے تے انشاءاللہ بڑی اچھی اور چنگی گاں بن جائے گی، میرے کیمرے دی نظر ہے، میرا کیمرامین تانوں تسلی دے نال ایک ایک شے اس گاں دی وکھا رہا ہے، تانوں پسند وی اے آوے گی۔ میں بھائی خلیل نوں پوچھ لینا کہ بھائی خلیل تو اس گاں دا جڑا ہے، بھائی خلیل آؤ ذرا دسو مینوں، پھرن دو اینوں بس، کرم والی چنگی ہے،
بھائی خلیل یہ گاں کراس ہے کیج کراس ہے اے ولایتی کراس ہے اے بھی کراس ہے ہاں جی چلو اچھا اے دسنا ہے بھائی خلیل اے دا محبت پیار والا مول کی ہے تے دودھ کنا 2,15,000 روپے دا مول ہے جی دودھ دو ٹائم 13 لیٹر 13 لیٹر دودھ ودے گی انشاءاللہ کنا کرے گی 17 کلو کرے گی 17 کلو کرے گی ہاں جی اچھا تے ہن مطلب 13 کلو دودھ ہے 13 کلو دو ٹائم مین لگے گا مین کے چوا کے دین ہاں جی اے بچہ کنے دن دی سوئی اے 5-6 دن ہو گئے13 لیٹر چوا کے دیا گے گاں تھلو دودھ اور 2,15,000 محبت ہے محبت پیار ہے تھوڑا بہت کرا لیں گے اپنا بہت سارا خیال رکھا جی ملیں گے نمی ویڈیو نال اللہ نگہبان